وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم برجع الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله صلاة والسلام عليك يا خاتم النبيين نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. توحید پاک حضور دی جاتے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ ومن تکن برسول اللہ نصرته ان تلقه الأسد في آجامها تجمي وإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم خدا کی عظمتیں کیا ہے خدا کی عظمتیں کیا ہے محمد مصطفیٰ جانے مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے جو خیال آیا خواب میں وہ جمال اپنا دکھا گئے یہ محکنے دی لباس میں مکان سارا بسا گئے ہمیں دام غم سے چھڑا گئے ہمیں مسیحت سے بچا گئے وہ نبی محمد مصطفیٰ جو سوئے عرش اولا گئے یہ بھید حلیمہ کھلا نہیں یہ مقام چونو چرا نہیں تو خدا سے پوچھ وہ کون تھے جو تیری بکریاں چرا گئے نہایتی واجب الاحترام نوجوان علماء کرام قرہ حضرات لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود عربی رؤوف الرحیم دی اللہ سونے دی حمد نبی سونے دے درودہ تو بعد دعا فرماؤ نبی سونے دا ذکر سناون اللہ سونا قبول فرماوے محترم جناب میرا چاچا ملک فضل حسین نبی سونے دا میلاد منائے سی پڑھتے ہی کھڑے سبحان اللہ پڑھتے ہی کھڑے ویلا بھولیں دائی کھڑے اے ایمان دی علامت یا ایمان دی نشانی نبی سیدے ذکر دیتے
ٹھرنا ایمان دی نشانی بے شک حق عقل قربان کل پا پیش مصطفیٰ جڑے ویلے سونے دا سکن کوئی سنی جو ونجے کئی کوئی سنی جو ونجے والمومن اوہ ان دا عقل بھولی جو ونجے بل او اے دیکھے نہ کھڑا جو اے پڑھان والا کون ہے اے پڑھتا کیا بیٹھے ان دے لفظ دی عکاسی کیویں ہے ان دا لب بولے جا کیویں ہے ان دا تعلق کیری برادری نال نا بس او اے دیکھے جو جن دا ذکر بیٹھا کرے دے او کون ہے کیا ہے بات ہے بے شک یہ محبت رسول سونے نبی دا ملاد ہے آنکھو جا سبحان اللہ تسبیح ہومن ڈائرہ ہومن تلاوتہ ہومن عمرے ہومن حج ہومن تلاوتہ ہومن تے نبی دی محبت کو نو پنجرا خالی ہے تا کخ کائن بے شک حق اگر گناہگار ہے گستاخ رسول میاں گناہگار ہے تے نبی دا نا آوے ٹھاری پونے درود ہی پڑھ دے چوم کے اکھی دے رکھے نے کیا ہے بات ہے جیو پہ تواتو ای کنو واد کے بیا نیک مایا دا کوئی کائے بے شک آنکھو چا سبحان سبحان اللہ محبت رسول بہت بڑا مقام بہت بڑا مقام ابن جوزی والا لکھ دے نبی دا ایک عاشق مصر دے وچ نبی دا ملاد منے دہا بڑی ٹھاٹ نال بڑے خرچے کریا علماء آمینہ عالم آمینہ مشایخ آمینہ نیک آمینہ جی میں میرے چاچے فضل حسین میرے چاچے محمد رمضان کو گھیرنا ہے سامنے آئے بیٹھے نیک بندے ہیں انہیں دے توفیل اے دنیا دا نظام چلتا پہ ہوئے آئے جلے اٹھی باندر رات دے اسد اول کھراڑے پہ مرے انہیں عشائی نصیب تھی دیئے تے کئی کو تے اے اٹھی باندر آدن اللہ بس جیڑا کچھ آدن والو کرے دے آنکھو جا سبحان دعا منگو میرا چاچا قادر بخش کھٹڑے دے شدہ پہ اوہی آیا بیٹھے نبی سونے دے ملاد دا صدقہ دلوں آمینہ کو اللہ شفا دے اللہ شفا کاملہ آجلہ دائمہ مستمرہ والی زندگی عطا فرماوے حضرات محترم عالم آمینہ بڑی ٹھاٹ نال لنگر پکیا ایک سال جو نبی دے ملاد دا مہینہ آئے جی میں ہون آگیا کچھ الحمدللہ سارے کچھ ثم الحمدللہ اللہ سونے زندگی دے بلا ایک دفعہ سونے نبی دے بہاراں والا مہینہ عطا فرمائے ربی دا معنی ہے بہار تے اول دا معنی ہے پہلا تے پہلی بہار آئی قدر ای دنیا ججن سونے قدم رکھے ملک واس پیا علاقے واس پی دنیا واس پی اجڑے لوگ واس پی اما کو عزت ملی بابے کو مقام ملا خدا دا گھر اجڑا پیا او واس پیا انسان تے چہرے انسان کو ذلت دے گئے کنو کڑ کے اسمان دی بلندی تک پہنچایا گیا ہے نبی دی آمد بے شک حق سجی حق دیو اللہ اکبر آج پہلی دی مارے تھے ربیع الاول تھی کہ ای مہینے دا پہلا ملاد پہ منی تھی سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق چاہتے
ابن جوزی والا لکھی بیٹھے مصر دا سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اے سیانا ہے اللہ اکبر دعا منگو اللہ سونے نبی دا سچا غلام بنا آمین آمین سچا غلام بنا دے اللہ اکبر ایہن میلاد منائے محفل سجائیے لنگر پکدے پھنتے گانچیاں کھڑے نیک لوگ آئے بیٹھے تے مصر دے وچ نبی دا عاشق میلاد پیا منے دے تے نال جڑی حویلی آئی او گھرا کراڑ دا تے کراڑی پیا دی اپنے گھرا لے کراڑ کنو پھر پوچھ دیئے اے جڑا سارا پھرا مسلمان ہمسایا ہے تے جدن یہ ملا اے مہینہ آندے بڑے خرچ کریں دے بڑے جھنڈے لیں دے بڑے بڑے لوگ گھروں لنگانن بڑے بڑے ناتا پڑینن بڑے بڑے سیرے پڑینن بڑی رونق بن دیئے وجہ کیا ہے ایوان گھر والی سوال کی تے کرالی ہے تے گھر والی کرالے جواب پیا دیں دے اے آدھے گھر والی کو اے مسلمان الحمدللہ سے مسلمان ہے دعا منگو اللہ سچا مسلمان بناوے اپنی دربار جھکن بھی نصیب فرماوے اپنا خوف رب کریم سارے دل چھپاوے تے نبی دی غلامی والا پتہ اللہ سارے گل چھپاوے اللہ اکبر کبیرہ یا کہ این مسلمان تے انہاں دا جڑے مسلمان تے جڑے نبی دا کلمہ پڑھ دین لا الہ پڑھ دے دا پڑھ جا لا الہ یہ حافظ محمد طارق دی عیسیٰ علیہ السلام دا پروگرامی نالے پڑھ جا سارے والملک جا کرائے او بچوں نے کئی قرآن پڑھالا الحمدللہ سارا کی دعووں بیستے پہل دعوتے لیکن تسا والوی عیسیٰ علیہ السلام کرے سو اللہ دے درجے اٹھتے کرے سو پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ فرمایا جنہیں کلمہ پڑھ دینا انہاں دا نبی آیا ہی مہینے دے اندر ایہو نبی دی آمد دے خوشا منینن چرچے کرینن لنگر پکینن جشن منینن ایہو گراڑ آئی تھی اپنی گھر والی کو تے گھر والی توجہ کرو جملے دے تقریر بس ایویں لا دے پارا لیے ہاں زیادہ لمبا نہیں کرنا ای واسطے اللہ اکبر سو اللہ دے بندے دعا منگو اللہ سونا نبی دی سچی غلامی عطا فرمائے جویں تسا ڈرتے بیٹھے ہوئے سبحان اللہ سونا سنتے بیٹھے ہوئے ایویں جڑے ویلے کراڑے گال کیتی ہے کراڑی سڑی نہیں منہ دے تے وٹ نہیں آواں دتا اوندا منہ نیلا پیلا نہیں تھیا بلکہ اندے چہرے دے تے بہار آ گئی ہے خوش تھی پئی زبان ہلے دیے یہ جملے زبان دے آنے دیے آدھیے اے طریقہ ہے اے طریقہ تو سیا کو جائے طریقہ ہے سونا بل یہ جملہ علیہ سی ابن جیبی والا لکھی بیٹھے میں خود پڑھے اللہ اکبر کبیرہ جلہو یہ جملے علیہ نا اپنی زبان نال عرشہ والے کریم رب نے ان دی تقدیر بدلا چھوڑی رب فرمائے میری بندی کیا تھی پیا نہائی بڑے دین دے نہ
نماز پڑھیے میں نہ میرے نبی کو نبی مننے نہ کلمہ پڑھنی میرے نبی دے گال سن کے تو خوش تھی پڑھیے میں رب ہوں اے نچھاندہ جو اے وجود پیدا کے جو سڑے میں دا بہشت تو اللہ اکبر اے ان رات تھئیے اے سام گئیے مئی جل سکتیے قسمت جاگ پئی سہا تشریف گھنن جے ملاد منائے جے نبی دے عاشق ہوندے ویڑے دے اندر نندر چ منبر دے دی پئیے آس پاس نبی دے غلامن چار چفیرو سرکار درمیان چمک دے وطن جنہیں ستارہ دے وچ چاندر کھڑا چمک دو جل سوئے ایدی دید انہیں لگی مئی دے چہرے مئی دی رخ ودعا دے چہرے دیتے دید لگ گئی ہے جڑے چہرے نے قسم خدا بیٹھا چہتے بے شک سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق دار فرمایا والضحا والليل إذا سجى والضحا چہرہ والليل زلفا أخي ما زاغ دکا جلے میں راضی آئی گال دے بس اتھائی کھڑے دا پیاں پت حیاتی باقی تو ملاقات باقی انشاءاللہ سنے سا دعا منگو اللہ سونا ساری حاضری منظور فرماوے میرے چاچے فضل حسین کو اللہ سکھ صحت والی زندگی عطا فرماوے اللہ ان دے بچنوں کو ان دے شہزادہ کو نیک بڑھاوے آمین ثم آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمين